الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سب دوست محبت نہ درو دسلام اون پہ جا صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى سیدی یا مکین قلوب المؤمنین الصلاۃ والسلام علیک یا پڑھ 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 دو اکشا اپنا والا لکا و اصحابک یا سیدی یا خاتم النبیین والا سیدی یا محمد الرسول اللہ معزز مسلمان بھائی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ حمد و ثنا درود خاتم الانبیاء لہ التحیات و الصلاۃ و الدعاء ہے اللہ جل شانہ مقدس بارگاہ دے اندر حق تعالی حق اور سچ بیان کرنے کی توفیق عطا فرمائے آمین ناچیز نو بیان کر کے جناب نو سماعت فرما کے سن سب نو اس دے اتے عمل کرنے کی توفیق عطا فرمائے آمین دوستان گرامی میں اپنا موضوع جو پچھلے جمعۃ المبارک دے موقع تھے معراج شریف دے حوالے نال پیش کیتا سی انشاءاللہ العزیز اج اس نو ہی اگے لے کے جناب دی بارگاہ دے اندر
رسول کریم صلی اللہ علیہ وسلم دے اس عظیم سفر شریف نو تہاڈی بارگاہ دے اندر پیش کراں گا۔ دوستان گرامی، پچھلے جمعہ المبارک دے موقع اتے ناچیز نے جناب دی بارگاہ دے اندر معراج شریف دا مقصد بیان کیتا سی کہ جو عام مقررین، خطبا، وائزین بیان کرتے ہیں مقصود میلاد معراج شریف کا چھڑ کے ایک جز نو کل بنا کے پیش کرتے ہیں، اور عقیدہ اہل سنت و جماعت مذہب حق دے خلاف کہ حضور صلی اللہ علیہ وسلم معراج شریف تے رب نے بلایا آپ دے کول ملاقات واسطے، تو ناچیز نے عرض کیتی سی کہ اللہ دا کول نہیں، اللہ دی ملاقات اور زیارت دی خاطر سفر کرن دی لوڑ نہیں پیندی، سجے کھبے جان دی لوڑ نہیں پیندی، اتے تھلے جان دی لوڑ نہیں پیندی۔ حدیث مصطفیٰ پیش کیتیاں سن، سونے نبی فرمایا انسان اللہ دے نزدیک سب تو زیادہ نزدیک اس ویلے ہوتا ہے جب وہ سجدے وچ ہوئے۔ سبحان اللہ، تساں تے رب دے نیڑے ہو جاندے جے سجدے چ پے کے، تے محمد عربی تو رب دور ہے، یعنی سفر تے میرا ماذا اللہ، یعنی یہ عقیدہ اہل سنت و جماعت مذہب حق دے خلاف ہے جو مقررین وائزین بیان کرتے ہیں ماز اپنا ٹکر جلان دی خاطر۔ قرآن مجید فرقان حمید دے اندر بھی رب تہاڈی شاہ رب تو بھی زیادہ قریب ہے، سچی بول بول یہ تے عام مومنین دے بارے آ، تے محمد عربی تو رب دور ہے۔ میں عرض کیتی سی اللہ جل شانہ دی ملاقات اور محمد عربی زیارت فرمائی اے حق، اس دے اندر کوئی شک نہیں، جڑا شک کرے وہ گمراہ بے ایمان ہے، اوندا اہل سنت و جماعت مذہب حق نال کوئی تعلق نہیں۔ لیکن معراج شریف کیوں کرائی؟ اے اللہ نے قرآن دے اندر بیان فرمایا، سبحان اللہ، وہ میں انشاءاللہ العزیز تازہ کر دینا، صراحت نال پھر تہاڈی بارگاہ وچ پیش کر دینا جے تہاڈا ذوق ہوے۔ سبحان اللہ، معراج شریف دی غرض و غایت سن رب العالمین ان الفاظ دے اندر بیان فرماؤندا ہے، ارشاد ربانی رب العالمین جل شانہ فرماؤندا ہے سبحان الذی اسرا بعبده ليلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ سبحان اللہ، انہوں کھول کھا جا رہے ہیں، کھول کھول نہ دبا کھول۔ پھر رب کا قرآن سماعت فرماؤ، جی ہاں،
ارشاد ربانی رب العالمین جل شانہ فرماندا سبحان الذی اسرا بعبدی لیلا من المسجد الحرام مسجد الحرام الى المسجد الاقصى الذی باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. ارشاد ربانی رب العالمین جل شانہ فرماؤں گے جس نے اپنے بندہ خاص نو راتوں رات لے گیا اپنے بندہ خاص نو راتوں رات لے گیا مسجد حرام تو مسجد اقصا وال رب العالمین جل شانہ فرماؤں گا اسا کیوں لے کے گئے رب آپ ہی بیان فرماؤں گا میرا رب العالمین جل شانہ فرماؤں گا پاک اولاد جس نے اپنے بندہ خاص نو رات دے تھوڑے جائی سے وچ مسجد حرام تو مسجد اقصا تک دی سیر کرائی کیوں کرائی ہے رب فرماؤدا ہے بارکنا حولہ لنریہ من آیاتنا اسا اس وقت سے سیر کرائیے کہ اس مسجد اقصا دے سجے کھبے آلے دوالے بارکنا حولہ اس دے گردا شریف دی غرض و غایت آپ ہی قرآن مجید فرقان حمید دے اندر بیان فرما چھوڑیے ہن اس تے کلام کرن دی لوڑ نہیں کہ اللہ جل شانہ نے اپنے محبوب نو کیوں بلایا ہے رب دسدا ہے اساں تے سیر کرائیے اپنی نشانیاں وکھان واسطے او نشانیاں کیڑیاں نے ادھر ویکھو سونیا رب العالمین جل شانہ نے اپنے محبوب دا سفر شروع کروایا ساریاں کتاباں وچ آندا ہے سب تو پہلا جتھے براق رکیا ہے براق دا رکنا ٹھہرنا سب تو پہلا جتھے آقا نامدار صلی اللہ علیہ وسلم دی سواری مبارک رکی ہے او کھجوراں والا شہر سی آقا نامدار اتھے رکے حکم ہویا جبرائیل عرض کر دے نے سونیا ایتھے تھلے تشریف لے آؤ وضو فرماؤ تو نفل ادا فرماؤ آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے اس کھجورا والے شہر دے اندر وضو فرمایا ہے نفل ادا فرمائے آقا نامدار پوچھدے اے جبرائیل اے کیڑا مقام ہے حضرت جبرائیل علیہ السلام عرض کردے نے سونے اے تیری ہجرت دا مقام ہے مکہ چھڑ مدینے آنے مکہ چھڑ مدینہ شریف جدو تشریف لے کے آنے مدنی سونے یہ تیرا مدینہ ہے کھجورا والا شہر مدینہ ہے ادھر ویکھو سونے معلوم ہویا اللہ دی نشانی محمد عربی دا شہر ہے پہلی مسکن گاہ ٹھہرن دی جگہ مدینہ شریف ہے معلوم ہویا جڑے مدینے وال سفر رب خود کرواوے جڑا سور چھوڑ کے اس دا نہ رب نال تعلق ہے نہ رب دے حبیب نال تعلق ہے بول دے صحیح سبحان اللہ رضی اللہ بول سبحان اللہ قسم خدا دی کر کے انا عاشقاں دا تے ہوئی بتیرا رہیا ہے جتنا لوگوں میں سناواں سبحان اللہ اے تن میرا رج
دکان چھوٹی ہوگی تو سودا ود پی جائے نا تو پھر خراب ہو جاتا کم بہت صحیح نا ہوں ادھر ویخ آلہ حضرت سرکار فرما نے مدینہ نہ صحیح افضل فرق عالم کی زبان بولتے ہیں مدینہ نہ صحیح افضل وہ مکہ ہی بڑا ظاہر مدینہ نہ صحیح افضل وہ مکہ ہی بڑا ظاہر ہم عشق کے بندے حدیث قدسی اسلام دا نچوڑ پڑھ رب العالمین فرماؤدا محبوبا مخلوق دی کوئی چیز ہی پیدا نہ کرتا جی تینوں پیدا کرنا مقصود نہ ہوتا بڑی شان ہے تیری بڑی عظمت ہے بڑا مقام ہے لیکن سن میرے مومن دا خون دا قطرہ تیرے نال حال ہے بول تے صحیح اے ایتھے بابے فرید ورگا خانے کعبے نور سور قسم خدا دی کتاباں وچ لکھیا ہے فرمایا ایک پاسے رب دا ولی ہوے ایک پاسے خانہ کعبہ ہوے خانے کعبے نو کنڈ کر دے وی اللہ دے بندے نو کنڈ نہ کری سبحان اللہ صحیح ہے صحابہ دے قدموں جنت ترسدی ہے کہ یا اللہ بلال آوے
سوال پھر ہی ہوتا ہے نا اللہ سنے فرمایا اساں اپنے محبوب نو جڑا سفر کروایا معراج دا او دا مقصد کی سی تاکہ اپنی نشانیاں وکھائیے ہائے ہائے تو سب تو پہلا جتھے محمد عربی دا براق شریف رکے ہے او مدینہ شریف ہے ہائے ہائے اے مطلب ہے مدینہ شریف اللہ دی نشانی ہے بول تے صحیح قران ہے نسے کتی ہے اور سنو جڑا رب فرمایا جڑا ساڈیاں نشانیاں دی تعظیم کرے گا وَمَنْ يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِنْ تَقْوَى الْقُلُوبِ اللہ فرماؤں دا ہے جڑا ساڈیاں نشانیاں دی تعظیم کرتا ہے وہ اندر دا پرہیزگار ہے ہائے ہائے بول تے صحیح ہے اور رب دسدا ہے کہ داڑیاں نال پرہیزگاری نہیں چلن جی نہیں کرتا
رب رب دا کر کی ہے بول تے صحیح نا اللہ میں اپنا مسجد رب دا بندہ ہی نہ آئے تو مسجد کس کھاتے دی بول تے صحیح نہ یار جی دیا کہ بول سبحان اللہ اس بندے دی بڑی قدر ہے جڑا جلدا پھرتا اس انسان کی بڑی قدر ہے بڑا مقام ہے جڑا جلدا پھرتا اپنے مقام نو گوا بیٹھا اپنی حقیقت نو کھو بیٹھا اپنی شان مقام مرتبے نو نہیں پیا سمجھدا تے کتے آنو اساں ذلیل پہ ہوندے ہاں بول دے صحیح قسم خدا دی کتے دی قدر ہے یہودی دی نگاہ اج اس انسان دی قدر نہیں تے مومن دی قدر نہیں چلے گا اگر وہی شان اور قدر لینا چاہتا ہے جن دے بارے اللہ دے قران تے حدیثاں دے محمد عربی دے فرمانے علی شان تیرے بارے بھرے پے نے اگر اس مقام کو حاصل کرنا چاہتا ہے تو بندے بندے دا پٹا پاؤن نال ایک مالک دا پٹا گرج پال ہے قسم خدا دی جے تیرے دے بچے کتے نو تیرے دے بچے کتے نو کوئی بٹا چا مارے تے اگلے بندے مارن تک پینو جاندے نے چلیا جدے تو محمد عربی دے ڈیرے تے بیٹھے گا سونے نبی دے دریا اقدس تے بیٹھے گا پھر تیری ہوا بلے بھی دشمن ویکھ سکن گے تے جڑا ویکھے گا رب ایک ذلیل کرے گا جویں نمرودیاں نو مچھر تھلے مروا چھڈیا ابابیل دے ہتھوں اوتھا جیسی سپر پاور نو نست و نابود کروا چھڈیا بھائی تو تو محمد کا غلام ہے رسول اللہ کا غلام ہے تے تینوں ذلیل کیویں کافر کر سکدے سن لیکن گل لیا جب بندہ بندہ رہے تو کوئی شیر نہیں سکتا جب بندہ اپنی بندگی سے اپنے بندگی کے مقام سے گر جائے تو پھر یہ کتے تو بھی بھگ تارے یہ نو پھر جیڑا مرضی چھتر پھیرے رب نو نہیں غیرت آوندی اللہ فرماندا سا محبوب نو بلایا نشانیاں وکھانا سبحان اللہ ایویں لگا چل مدینہ شریف اگے گئے تے نبی سجے کھبے اول آن والے اول پیدا ہون والے آخر آن والے بول تو صحیح نور مصطفیٰ سب تو پہلا پیدا فرمایا میرے رب نے بولو بھیجیا سب تو آخر کرو وہ بھی محمد عربی میں ہے اور جو محمد عربی کا اپنا مقام تھا وہ بھی اللہ نے عطا فرمایا بول تو صحیح نا سارے نبیاں نے علم غیب کٹھے کر محمد عربی کو عطا ہوئے تو پھر محمد عربی کا اپنا علم ہے وہ کیا کسی نبی کو خدا کی زیارت نہیں ہوئی یہ محمد عربی کے حصے میں آئی ہے بول تو صحیح نہیں یار کتنا چگل ہے جڑا نبیاں نے علم غیب نہیں میں پھر دوہرا دینا اپنے ایمان نہ دسو دوستو جس نبی کریم صلی اللہ علیہ وسلم دی اکھ مبارک تو خود خدا کی ذات نہیں لکی او جڑی غیب الغیب ذات ہے رب نو اج تک کسے نہیں دیکھیا بلکہ قران ہے عیسی علیہ السلام عرض کرتے نے رب ارنی مولا دیدار کرا اکو حکم ہوے لنترانی اے موسی نہیں ویکھ سکنے او جس نبی موسی کلیم نو اللہ دا دیدار نہ ہوے تے محمد عربی دیدار بھی کرن تے ٹک کے کرن بول تے صحیح نہ یار تو جس محبوب تو خود خدا نہیں لکیا تے بھابی لک جانے سن دیوبندی لک جانے سن عاشق لک جانے سن استاد لک جانے سن بولتے صحیح نہیں قسم خدا دی کر کہنا جا ایمان دی شرط اعظم ہے لکھ لا جے تیرا ذوق ہے سبحان اللہ ایمان دی شرط اعظم
ایمان دی شرط آدم جنوں کہندے صحیح تارا جب تک نہ لبن لگن کدی بتی بل دی نہیں صحیح تارا نہ لگن کدی بتی بل دی نہیں تو میں ٹھنڈیاں لاویں گا تاں وی بھاویں کروڑ دی ویرن کرا تے کروڑ دے تے نقش و نگار کرا کدی تیرا پکھا چلن لگا بول دے سے تو میں تتیاں لاویں گا تے ہر شے ٹھا ہو جائے گی تے تیری کیتی قدری برباد سدیاں تارا لا شرط آدم سن لے جیویں اگے بول سبحان اللہ ایمان دی شرط عالم رب فرماتا ہے حدیث قدسی بھی ہے پہلے سپارے دے اندر ہے یدل بہ کثیرا و یہدی بہ کثیرا الذین وما یدل بہ الا الفاسقین الذین ینقضون عهد اللہ من بعد میثاقہ و یقطعون ما امر اللہ بہ ان یوصل و یفسدون فی الارض اولئک هم الخاسرون اے اللہ دا قرآن ہے اللہ فرماتا ہے جنا عہد پکا کرن تو بعد رب نال عہد پکا کرن تو بعد کی مطلب لا الہ الا اللہ بولو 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 لا الہ کا مطلب ہے کوئی خدا نہ کوئی سجدے کے قابل ہے نہ کسی کا حکم ماننے کے قابل ہے بولی ذرا ایسا نقطہ دیا اپنے خواجہ محمد شفیع لاجپال دے جوڑے پاکاں دا صدقہ او جاگے ہوئے سمجھدا لا الہ دا مطلب اے ہویا کہ کسے نو سجدہ نہیں کرنا تو بھائی میرے یہ عقیدہ تو ابلیس کے پاس بھی تھا بول تو صحیح نا لا الہ کا مطلب اگر یہ ہو کہ سجدہ صرف خدا تے تو چلے رہا ابلیس بھی دے ہوئی عرض کیتی سی سونے ربا سجدہ تینوں ہی کرنا ہے آدم نو نہیں ہوتا بولو تو بھائی اگر سمجھے لا الہ کا مطلب یہ ہے کہ کسی کو سجدہ نہیں کرنا صرف خدا کو سجدہ جیسے بھابھی کہتا ہے بول ذرا ذوق نا تو پھر تیرا ایمان ابلیس کے ساتھ جا کے جڑے گا ابلیس دے نال تے چلیا جے عقیدہ فرشتوں جیسا رکھے گا تو پھر یہ کہنا پڑے گا اے رب العالمین لا الہ کا مطلب یہ ہے سجدہ بھی تجھے کرنا ہے اور حکم بھی تمہارا ہی ماننا ہے بولو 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 تیرے تارا سدیا کرم لکھن کے در کے نہ بول سجدہ بھی خدا کو اور حکم بھی یہ ہو گیا لا الہ بولو ذرا آگے ہے الا اللہ مگر بعد لا شریک مولا سجدہ بھی خدا کو حکم بھی بولو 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 آگے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم محمد اللہ کے بندے اور اس کے رسول ہیں تھے نہیں ہیں بولو ذرا ذوق نال این دے نال بھراؤ تہاڈا تہانوں مل گئی ایمان دی شرط اعظم جی نے اگے بول سبحان اللہ کلمے دی بنیاد یہی ہے کہ انسان دا عقیدہ کلمہ سونا کردا جن دے کلمے وچ خلل آ کک لبدا اج قسم خدا دی کر کے نا نمازاں سکھاوندے نے روزے دے رکھن دے والے سکھاوندے نے زکاتاں دے دے طریقے سکھاوندے نے حج بیت اللہ دے ہاں جی ارکان دے والے سکھاوندے نے بلکہ دعوت اسلامی والے آں نے کیلے وی انج کر کے رکھو کھیرے کٹن دے والے سکھاوندے نے سنن طریقے سے بول ذرا دا اپنا سننے زوال لینڈرین دی کیویں بننا کیویں نکلا مسواک کیویں کرنی کیویں نہیں کرنی بول تو سے نکلیاں نکیاں اے گلاں کنجر سمجھاوندے نے پر کلمہ بولو کلمہ صرف چشتیے سیدھا کرایا اس صدی وچ بولو تے صحیح تے جب تک کلمہ سیدھا نہ ہوے تیرے کھیرے کٹنے کم نہیں آونے او تیری بندے داڑیاں کم نہیں آونی ہے کلمہ کیا ہے حکم بھی اللہ کا سجدہ بھی اللہ کو باقی جتنی تنظیمیں جماعتاں والے ہیں وہ ابلیس والا عقیدہ رکھتے ہیں اولا حکم ہم کسی کا بھی مان سکتے ہیں بولتے صحیح تھا کر کے 75 سال تو یہودی دا حکم ایویں تے نے دعوت اسلامی نو ہر جگہ تے گلے رکھن دی اجازت بولتے صحیح چرایا تے ہر پاسے گلے بہ کے صدقہ پائی جو تے حصہ پائی جو تے نیکیاں کمائی جو تے زندگی اپنے طریقے نال گزاری جو بولتے صحیح داڑھی بنا ساڈو بعد کچھ بنا ساڈو دے بولتے صحیح
پینٹ پا ٹائی پا یہودی کول جا تھی سکولے پا جتھے مرضی لوا ہاں جی تکے دھکے کھا کے رلے کھواوے لیا تن کھا پر ساڈے مرکز مدنی چینل نو حصہ پائی جا تے دیکھیاں بولیا بولیا ہاں کریم تے مہرا لائی جا جے لنگڑا صاحب نے بول تے صحیح جو مرضی کر جمہوریت عاشق بن یہودی نال یاریاں لا ووٹ لڑ کمینگی کر بغیرتی کر گانا سن ہندو ٹکٹ دے رہے نے عیسائی نو ٹکٹ دے رہے نے چوڑیاں نو ٹکٹ دے رہے نے وہابیاں نو ٹکٹ دے رہے نے شیعاں نو ٹکٹ دے رہے نے ہاں جی یہ کام چلو کلمہ نے یہ کام چلو جنت کھانے دیا ایک ٹکٹ دیا بول دے صحیح یہ جڑے شارٹ کٹ جنتا دین تے کلمہ سدھا نہ کران قسم خدا دی کر کے نا ایسے امت مصطفیٰ کے رابر نہیں ہو سکتے اور جڑے امت مصطفیٰ کے رابر امام غزالی جیسے بابا فرید جیسے دادا حضور جیسے خواجہ دمیری جیسے اور مجھے کہنے دے خواجہ محمد شفیع لاجپال جیسے مفتی احمد مفتی محمد صلی اللہ علیہ وسلم صاحب جیسے وہ کہتے ہیں بیٹا پہلے کلمہ سیدھا کر پہلے اپنا کلمہ فرشتوں جیسا کر کیا حکم بھی اللہ کا سجدہ بھی اللہ کو جب یہ بن جائے گا تو تیری نماز بھی فائدہ دے گی تیری دانے بھی فائدہ دے گی تیری زکات بھی فائدہ دے گی تیرے صدقے بھی فائدہ دیں گے تے جی اے نہیں نا تے اوہی پاوے کروڑ دی ویلے کرا لے جے تارا سیدھیاں نہیں تے کدی اے سیدھی ٹھنڈی ہوا لے سکدا جدھروں رب توڑن دا حکم کردا ادھروں توڑ لے جدھروں جوڑن دا حکم کردا ادھر جوڑ لے توڑن دا حکم ہر باطل نالوں توڑ دے مومن تاں تے موحد بندا انی وجہ تو وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین اے قربانی دا بکرا کر لگیا اے ہوئی تے دعا پڑھ لے ابراہیم علیہ السلام عرض کیتی سی یا اللہ میں سارے باطل تو کٹیا گیا وا تے اپنا رخ اس رب وال کرنا جڑا زمیناں تے آسماناں دا پیدا کرن والا ہے ایمان دی شرط یاد جدھروں توڑنی ادھروں توڑ جدھروں رب فرماؤندا جوڑ کدھر من النبیین و صدیقین و شہداء و صالحین ادھر جوڑنی ہے یہودیاں نال توڑنی ہے انگریزاں نال توڑنی ہے ہندو سکھاں نال توڑنی ہر بدما بد بدما نال توڑنی ہن جدو اے کرے گا تینوں لب گی ایمان دی شرط اعظم بول ذرا لوگ نال اے ایمان دی بنیادی شرط اعظم پہ دسنا ویلے نمازاں نہیں اب اگر آپ کو یہ مل گئی اگلی گل یہ عقیدہ دل وچ مسال ہے جتھے دکھ کڑی تکلیف آوے میرے سونے نو پکار درود و سلام پڑھ کے میرے مرشد کا وظیفہ ہے بول ذرا دو قدم درود سلام پڑھ کے دو قدم مدینے شریف علیہ ود جو دکھ تکلیف ہوئے گی سونے نو سنا باہے عراق بیٹھا ہے ایران بیٹھا ہے پاکستان بیٹھا ہے ہندوستان بیٹھا ہے جے محمد عربی تیری سنن نا آمد رسائی تو اللہ کے کتے اور پا دی خون معاف ہونا میں لکھ دینا بول دے صحیح تو ایک کام کر یہ تو نہیں نا بھی ہر کمینے نال سارے بناوے آپ دے اوکھے میرے بول دے صحیح یہودی نو سہارا بناویں انگریز نو سہارا بناویں ہر بد مذہب کمینے ظالم جابر نو اپنا حامی سمجھے تے محمد عربی نو اپنا حامی و ناصر نہ سمجھے اوکھے ویلے بول تے صحیح تو پھر کہیں شکایت کرتا پھرے کہ یار مجھے اللہ رسول اور دین ہمارے نہیں سنتا ایسا ہو سکتا ہی نہیں بول تے صحیح نا یار ایسا کر سونا نبی تیری نہ سنے عقیدہ علیہ سنت و جماعت مذہب حق ثابت نہ ہوئے بول دے صحیح پیر باہو برگیا دا عقیدہ ہوئے کہ دکھ سکھ دکھ آوے تے غوث میرہ پیچھے نہیں رہی دے تو محمد عربی دی شاندار دادا کی لا سکھ رہے سین سن فریادی پیرا تیرا دیا پیرا
توجہ ہے دوستو سبحان اللہ پیر نو معراج شریف دے رات حضرت علامہ مولانا ذوالفقار صاحب منڈی فیض آباد انہاں دا بیان جی اپنے مدرسے دے سارے دوستاں نوں سجد کے بے اطلاع کریا جی اشتہار نہیں چھپائے اطلاع ہو گئی اتوں ڈاکٹر صاحب گت کر دیں گے وہ سب دوستاں نوں دعوت ہے معراج شریف دی رات بعد نماز عشاء اتے بیان ہوے گا بابا جی اتے بیٹھے نے انہاں کول دوائی ہے بخار دی جیویں دا مرضی نواں پرانا جڑا بھی ہے کی انہوں نے ٹائیفائڈ جیویں دا پیا انہاں کول دوائی ہے ایتھے درویش کول باہر ہوئے گی کسے نوں اللہ تعالیٰ تندرستی دے کوئی پریشانی بچے تو لے کے وڈے تک بڑھے یہ میں اعلان کیوں کیتا ہے یہ امت دا فائدہ ہے بابے دی دوائی دیسی بڑا فائدہ کردی وہ بھی دوست لے سکتے ہیں کسی درویش نال رابطہ کر کے نا وہ تمہیں مل جایا کرے گی یہ بابے دی دوائی بخار دی اسپیشل ہور بھی کافی انہاں کول دوائیاں ہیں یعنی وہ پھر تسی آپ دی ذمہ داری تے یہ اسی ازمائی باقی دوائیاں تہاڈی ذمہ داری بابے دی دوائی بہترین ہے لیکن بخار والی ازمائی وہ تمہیں ان شاء اللہ العزیز بڑا فائدہ دے گی اللہ تعالیٰ سب سب نو عمل دی توفیق دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین